السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی ابھی مزہ آئے گا نا۔ آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، سب توں پہلے تے ساریاں بھائیاں نوں رمضان المبارک ہووے تے نالے اج فرسٹ سحری مبارک ہووے تے سب نوں رمضان المبارک، بہت بہت زیادہ رمضان مبارک ہووے۔ تے اللہ پاک سانوں سارے روزے رکھن دی توفیق عطا فرمائے تے ہمت دے۔ تے اس توں بعد روزے، مطلب روزہ رکھن دا ساڈا مقصد کی اے، ایہہ تہانوں میں دسنا چاہواں گا۔ روزہ رکھن دا ساڈا مقصد سب توں پہلے ایہہ وے تے اسی روزے دے وچ کوئی جھوٹ شوٹ نہ بولیے، مطلب ساڈا ہر شے دا روزہ اے۔ شاباش! ایہہ نہیں بس اسی بھکھ پیاس بس کر لئی تے ساڈا روزہ اے، لیکن ایہہ نہیں اے، ساڈا ہر چیز دا روزہ اے، اکھاں دا، نک دا، منہ دا، ہر شے دا مطلب۔ تے اس توں بعد کہندے نا، اک مسلماناں دا رمضان آ رہیا اک مہینے دا، تے ہر کوئی مسلمان ہو رہیا۔ تے صبح اج گیا سی نماز پڑھن، تے اینی رش، اینا رش، ایہہ ظہر ٹائم وی بڑا ہونا اے۔ تے میں تہانوں دکھاواں گا رش۔ ایہہ وی بس دو دن جے، تے تیسرے، چوتھے یا پنجویں دن بعد ہر شے ویہلی۔ بس۔ تے اوہ کہندے نا مسلماناں دا روزہ، مسلماناں دا ماہ رمضان دا نا مہینہ آؤن والا اے۔ تے جیہڑے شیطان نیں نا، فرشتے شیطاناں نوں تے لے گئے نیں، لیکن شیطان اگوں دے گئے نیں مسلماناں نوں، تاں ہن تسی کرو جو وی کرنا اے، چوری ڈاکے مارو لوکاں نوں، تجارت واسطے ہر شے، مطلب تجارت، شیطان تجارت لوکاں نوں دے گئے، نالے حرام خوری دے گئے نیں۔ ہن مسلمانو، تہاڈی واری اے، ایہہ مہینہ سانوں تے بند کر چھڈیا تے ہن تہاڈی واری اے۔ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ تسی ہن سارے مسلماناں نوں وڈھو، انج وڈھو کہ وڈھن دا حق اے۔ تے ہن میں چلاں انشاءاللہ، جا کے تہانوں دکھانے آں، نماز پڑھنے آں۔ تے چار دن تے مسلماناں دا جیہڑا نواں نواں کہندے نا ویاہ ہووے نا تے بندہ چار دن ہوندا اے، اس توں بعد ہر شے، توں کتھے تے میں کتھے، تے اوہ حساب ای اے۔ بس اج پہلا روزہ سی نا، تے اج ماشاءاللہ صبح ای عوام تن کے آئی اے، تے ہن وی بڑی تن کے آنی، پیر رکھن دی جگہ نہیں سی ہن۔ تے ایہہ ای میں تہانوں تن چار دن پہلے بعد چ دکھاواں گا، چار دن پنج دن بعد چ دکھاواں گا۔ کوئی ایہہ مر کے اک صف وی نہیں ہونی۔ تے ہن ماشاءاللہ باہر تک صف ہوندی اے، چھ ست صفاں ہو جاندیاں نیں۔ صبح ہوئیاں نیں، صبح ہوئیاں نیں، میں تاں تہانوں کہہ رہیا۔ تے ہن چلنے آں تے تہانوں دکھانے آں۔ لو جی، ایہہ ویکھو مسجد وچ آ گئے تے ایہہ ساڈی مسجد اے۔ میں ذرا لیٹ ہو گیا سی، تاں واسطے میں وکھا نہیں سکیا صحیح طرح، کیونکہ میں 5-7 منٹ لیٹ ہو گیا تے آہ عوام اے، ہجے عوام چلی گئی سی۔ تے ایہہ ویکھو اینی عوام جے، تے ایہہ وی۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، نماز نوں پڑھ کے تے ہن چلے آں ذرا جم۔ اج تہانوں جم دکھانے آں۔ تے جم نال ای کرنے پئے یار، تھوڑا جیہا نا موٹے ہو گیا سی، میں کہیا نہ ہووے ودھ جائیے۔ تے اوہدے نال چنگا ذرا کو گھنٹہ کو جم لا کے کریے، نالے بندے تھوڑی جیہی فٹنس ہو جاندی تے نالے تھوڑا انجوائمنٹ کر ہوندا اے۔ گھر وی بہہ کے موبائل چلانا، تہانوں پتہ موبائل چلائیے رمضان دے وچ کوئی نہ کوئی شے اگے آ ای جاندی اے۔ تے ایویں چلائی جاؤ موبائل تے بیٹھے رہو، تے اوہدے نال چنگا نہیں۔ چلو بندہ ذرا مصروف رہوے۔ 10 وجے تک انشاءاللہ جم کرنے آں، اس توں بعد فیر جا کے سونے آں، فیر صبح اٹھاں گے، روزہ رکھاں گے۔ تے ہن ایندا انتظار کرنا پیا نال دے دا، نکلدا اے تے کہندا میں شوز پا کے آ رہیا نال، تے فیر انشاءاللہ چلنے آں جم۔ تے ہن تہانوں جا کے جم ملنے آں، ذرا جم کرنے آں، جا کے سیٹ سوٹ لانے آں تے نالے مشین تے تھوڑا بھج بھج لاں گے۔ تے ہن انشاءاللہ پہنچنے آں، پہنچ کے تے فیر تہانوں۔